شخصیت کیویں باندن عاشق راواں تے کیویں ویندا ہے سورج ڈھل پوچھنا ہے کیوں جے عابد اج ایک وقت دی سسڑی تیتھوں اپنے خان دا تھل پوچھنا ہے۔ تشریف لے آ رہے ہیں جناب واصف علی واصف صاحب، ویکھنا ہے کہ وہ مشاعرہ کس وصف نال پڑھ دیں۔ جناب واصف علی واصف صاحب۔ سامعین صاحب نو السلام علیکم۔ کل بھی جڑے ہے ساڈے مہمان بیٹھے نے کیوں چوپ کر کے بیٹھے؟ میرے استاد محترم جناب عبد الرحمان رضوان صاحب جو کہ اسٹیج سیکرٹری دے فرائض انجام دے رہے ہیں، انہاں تو اجازت چاہتے ہوئے ہاں عوام دی پسند ہے کتا در تو قاصد نو ہوڑی بیٹھا ہے، در تو قاصد نو ہوڑی بیٹھا ہے، مکھ وطن تو او موڑی بیٹھا ہے، در تو قاصد نو ہوڑی بیٹھا ہے، مکھ وطن تو او موڑی بیٹھا ہے، انج دا میتھو اور رسیا واصف جے خواب وچ آون میں چھوڑی بیٹھا ہے۔ پراں ساٹا جام سرائیاں نو مینوں اکھیاں نال پیوا سکے، پراں ساٹا جام سرائیاں نو مینوں اکھیاں نال پیوا سکے، اج چھیڑ کے دل دیاں تاراں نو پر مست ماحول بنا سکے۔ میرے واصف دل دی حسرت ہے جے کرے منظور خدا ساکی میں پی کے ڈاں تیرے قدماں وچ ادو مک جاون میرے سا ساکی۔ شکریہ۔ تیرے شہر دے وچ تینوں لبدے لبدے اسیں با خدا اپنی ذات وچ کھڑی گئے۔ جناب یوسف نیر صاحب۔ تیرے شہر دے وچ تینوں لبدے لبدے اسیں با خدا اپنی ذات وچ کھڑی گئے، جداں انہاں اکھیاں دے قانون بدلے آغاز وچ دتے تحفے منگی گئے، اور سجنا دی بکل دے وچ آ شکاری کمزور پر ہن نہ وگی اڈاری، واصف مینوں جال اس انج دے سٹے جو افسوس شاخاں تو اڑدے پھدی گئے۔ کل خوشیاں ہاسے ہک پاسے او دا پیار تلاتم ہک پاسے۔ خان ضمیر حسین ضمیر صاحب۔ کل خوشیاں ہاسے ہک پاسے او دا پیار تلاتم ہک پاسے، کائنات دے حاکم ہک پاسے، اکھیاں دے حاتم ہک پاسے، اور قسمت دا کاتب ہون خوش ہیں تینوں اے تقسیم پسند آئی، او دا غیر نو درشن ہک پاسے، میرا روز دا ماتم ہک پاسے۔ ڈھلی روتے چایا نا تے عاشق آدھا ہون کدی موڑے منظر واپس لے آویں نا تے تاں دل نو سکرور ہونا۔ تھوڑا ایو کجی کیویں منظر واپس ہوندا؟ سوزے صدا اندر رشتے بھول گئے واصف، اونا غیر چا سینے لائیاں اسے کافر آکھ کے دک چھڈیا اساں جائے پیچھے مذہب بٹایا۔ گل کڈ چھڈ ذہن گمان وچوں تیں چھوڑیا تے میں مر جاساں۔ توجہ جی، گل کڈ چھڈ ذہن گمان وچوں جے تو چھوڑیا تے میں مر جاسا، ہن دل صدمات دا ہیلک ہے تیرے ہجر دے صدمے جر جاساں۔ چلو سوکھی نہیں تے اوکھی سے کر زندگی یار بسر جاساں، لیا ویکھ میں پیار دا پد واصف میں تے اپنا گھر گھر جاساں۔
شکریہ مہربانی ایک قدر توجہ جی توجہ جی کدوں تائیں اپنی اکھیاں وچ تیرے وعدے سجائی رکھاں کدوں تائیں اپنی اکھیاں وچ تیرے وعدے سجائی رکھاں ایو مسئلہ چ حل کر دے کیویں دل نوں ولائی رکھاں ایو مسئلہ چ حل کر دے کیویں دل نوں ولائی رکھاں اور تھک کے رو پئیاں صدراں تھک کے رو پئیاں جناب طالب حسین صاحب شکریہ جی صدراں تھک کے رو پئیاں اکھیں وچ رت جگہ بن گئے کدوں تائیں بن کے چٹھیاں میں کبوتر نوں اڈائی رکھاں کدوں تائیں اپنی اکھیاں وچ تیرے وعدے سجائی رکھاں اور تیرے کوڑے دلاسے تے کیویں زندگی گزارا میں تیرے کوڑے دلاسے تے کیویں زندگی گزارا میں کدوں تائیں اپنے صبراں نوں میں سولی تے چڑھائی رکھاں کدوں تائیں اپنی اکھیاں وچ تیرے وعدے سجائی رکھاں اور چلو خیرات ہو جاندا تیری قربت دا ہک لازا خان ضمیر حسین ضمیر صاحب چلو خیرات ہو جاندا تیری قربت دا ہک لازا کدوں تائیں انہاں پلکاں نوں تیرے راہ تے وچھائی رکھاں کدوں تائیں اپنی اکھیاں وچ تیرے وعدے سجائی رکھاں آخری شعر جی اور سنگ دل بن کے سنگ مارے تیری نگری دے ہر ظالم سنگ دل بن کے سنگ مارے تیری نگری دے ہر ظالم 10 تاریخ مجنو دی میں کیا واصف دورائی رکھاں کدوں تائیں اپنی اکھیاں وچ تیرے وعدے سجائی رکھاں ایو مسئلہ چا حل کر دے کیویں دل نوں ولائی رکھاں اور میری سوچ یوں پیار دی دنیا ہے میرے ویڑے آ میں شعر لکھاں جناب کمبر صاحب میری سوچ یوں پیار دی دنیا ہے میرے ویڑے آ میں شعر لکھاں 8 پار دی واصف زندگی ہے گل باہیں پا میں شعر لکھاں اور میں وطن تو ٹرن دا نہ لینا تو نیر وہا میں شعر لکھاں تیری اکھیاں پیار دا سبق پڑھایا اکھیاں چموا میں شعر لکھاں شکریہ جی